سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر۔ وتھ تاں سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ اور اکھ دا چانن مر جاوے تاں نیلا پیلا لال برابر۔ منجی پیڑھی بھین نوں دے کے ونڈ لیا ویراں مال برابر۔ اتوں اتوں پردہ کردے، وچوں سبھ دا حال برابر۔ جے نہ مرشد راضی ہووے، بھنگڑا ناچ دھمال برابر۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ وی لاگ نوں اینڈ تک ویکھنا تاکہ پوری گل بات تہاڈی سمجھ وچ آوے۔ میرے پیارے دوستو، اج دی ویڈیو وچ تہانوں اک میں نصیحت کرنا چاہ رہیا اور نصیحت اتے بالکل تسی غور کرنا ہے۔ زندگی دے وچ اگر کسے نوں دوست بنانا ہے نا، اس معیار تے نہ بنانا کہ ایہدے کول پیسہ کتنا ہے، ایہدے کول مال دولت کتنی ہے، ایہدی شہرت کتنی ہے اور ایہہ کتنا امیر ترین بندہ ہے۔ ایہہ میں نہیں آکھدا پیا، علی ابن ابی طالب فرمیندے نیں کہ جیہڑا بندہ اگلے نال دوستی رکھدا ہے کہ ایہدے کول مال کتنا ہے، پیسہ کتنا ہے، تے جناب اس بندے وچ تے کتے وچ کوئی فرق نہیں نے۔ پیارے دوستو، وڈے سیانے بندے گل کردے نیں کہ ڈاڈھے دی دوستی نالے بھکھ نالے نیستی۔ او پیارے دوستو، اگر منگنا ہی ہے نا تے اس مالک حقیقی کول منگ لو جیہڑا دے کے کدی ناراض نہیں ہوندا، کدی الامہ نہیں دیندا، کدی طعنہ نہیں دیندا۔ او ناراض ہوندا ہے تے اس گل تے ہوندا ہے کہ میرے کولوں اج میرے بندے منگیا کیوں نہیں؟ اگر بندیاں کول منگسو، رسوا وکھرے ہوسو، شرمندہ وکھرے ہوسو۔ اس میری گل نوں پلے دے نال بنھ لینا۔ اس دنیا دے اندر لوگ ڈردے ہی نہیں، کسے دی آہ توں نہیں ڈردے، کسے دی بد دعا توں نہیں ڈردے۔ لوگ نہیں ڈردے، کسے بیوہ دی آہ توں نہیں ڈردے، کسے معصوم دی بد دعا توں نہیں ڈردے۔ اس دنیا نچا کے رکھ دتا ہے، اس دنیا دے پیسے، اس مال دولت، اس حرص نے نچا کے رکھ دتا۔ انسان نچدا پیا ہے، اس ظلمت تے بربریت دی ناچ ہو رہی ہے۔ یوٹیوب، ٹک ٹاک کھول کے ویکھو دوستو، نچدے پین۔ جیہڑے اندر باہروں بڑے پاک دامن بندے ہن، او نچدے پین۔ شیطان ہی بڑا خوش ہوندا پیا کہ جیہدی پاروں، جس انسان دی پاروں مینوں جنت چوں کڈھیا ہی آ، یعنی میں تگنی دا ناچ نچا دتا ہے۔ وڈے وڈے شریف زادیاں دیاں دھیاں، وڈے وڈے جناب عالماں دیاں دھیاں آ کے ٹک ٹاک اتے نچدیاں پئیاں۔ واہ انسان، تیری قسمت۔